بھائی جان، تریجا کپ چاہ دا کیہدا اے؟ اللہ، ایہہ اوہ جیہڑا مووی میکر اے نا، کیمرہ مین۔ اچھا، اوہدا اے؟ ایہہ اس بھائی دا۔ اچھا جی، السلام علیکم۔ ویڈیو بنان دا مقصد اے، اسی اپنے پنڈ شہیداں والی چ 12 تاریخ بروز ہفتے نوں کبڈی دا شو میچ کرا رہے آں، تے جیہدے وچ جناب صاحب بڑے بڑے تکڑے کھلاڑی نیں۔ بھائی جان، کھلاڑی جیہڑا نیں، اک ٹیم اسی لے رہے آں اپنا علی وڑیچ گجرات والا، تے اک ٹیم اسی لے رہے آں رضی بگے پنڈ والا، سرپرستی کر رہے نیں اپنا سرفراز الوآنہ۔ بھائی فاضی الوآنہ۔ تے چھور دوواں منے اوپن بلا رہے نیں، نامینیٹ چھور آ رہے نیں۔ اک سندھو کبڈی کلب گجرات تے دوسرا ساڈا اپنا منڈی دا ساجد گوندل کبڈی کلب۔ ساجد گوندل کبڈی کلب منڈی بہاؤالدین۔ تے انشاءاللہ بڑا چوٹی دا میچ ہووے گا۔ ساڈے پنڈوں چڑھدے حیدری گراؤنڈ اے نارے نال، اوتھے میچ ہونا اے۔ تے ہفتے والے دن ٹائم تقریباً 2 وجے۔ 3 وجے۔ بس 2 توں 3 وجے ہر بندہ اوتھے پہنچے، ایہہ جناب صاحب ریکویسٹ اے 12 تاریخ نا۔ تے بڑا حقیقت بات اے، تہانوں اصلی کبڈی دا میچ ویکھن نوں ملے گا۔ کوئی لت گج کوئی نہیں آیا جیہڑا ویہندے اوہناں دا کوئی تو کانٹے دار کبڈی شو میچ ہوسی۔ چنگا چوٹی دا میچ ہوسی انشاءاللہ۔ گجرات منڈی دا میچ اے تے چھور جیہڑا نیں فیصل آباد، گوجرانوالہ تقریباً چن کے دوویں ٹیماں لیا رہیاں۔ ہاں، اوپن کھلاڑی آ رہے نیں بڑے تے انشاءاللہ۔ تے ساریاں اگے ریکویسٹ اے تے امید اے تسی سارے بھرا آوو تے میچ جیہڑا نیں ساڈا کم اے چٹ کے تہانوں وکھانا۔ کیوں جی؟ اس میچ دے چیف آرگنائزر گوندل صاحب۔ بھائی افضال نیں۔ ہاں۔ تے انشاءاللہ میچ جیہڑا نیں پورا بنا کے کرانا اے انشاءاللہ۔ ہاں، تے تہاڈی محبت تے انتظار رہے گا۔ جتھے گئے پنجابی لے گئے نال کبڈی نوں۔